حضرت سعد بن معاذ زمانہ جاہلیت دا او دے نال امیہ ابن خلف دا تعلق سی تے ایک دوجے دا اے عہد پیمان سی بھئی جدو میرا قافلہ مکے دے کولوں گزرے گا میرے جانور گزرن گے تو دفاع کرنا ہے امیہ جدو تیرا سامان قافلہ گزرے گا مدینے دے کولوں تے میں دفاع کریا کراں گا اے عہد و پیمان سی حضرت سعد بن معاذ اے جنگ بدر تو چند دن پہلا اے عمرہ کرن واسطے مکے تشریف لے صاحب ظاہر امیہ نال انہاں دی دوستی سے تے امیہ دے گھر گئے امیہ نے کہا میں عمرے دے ارادے واسطے آیا تے چلیے طواف کعبہ کرنا ہے امیہ کہا بھی اجے ٹھنڈک ہے تھوڑی دیر ریسٹ کرو آرام کرو سستا لو رش بڑا ہے بھیڑ بڑی ہے جدو دھوپ ہوئے گی کڑک دی اس ٹائم لوگ غافل ہو جاندے نے آرام دی تلاش چھندے نے تے رش تھوڑا ہوتا ہے طواف سوکھا ہوئے گا لہذا تُس دھوپ کر لینا آپ نے فرمایا ٹھیک ہے میں نے کوئی اعتراض نہیں آرام کیتا اے ویلا ہو گیا جدو کڑک دی دھوپ ہون بھی آج کل بھی یہ سٹائل ہے کہ تو پہ لوگ تھوڑا طواف کر دینے دھوپ دی وجہ تو حرم تقریباً خالی ہو گیا جدو سعد بن معاذ آئے تے خانہ کعبہ دا طواف کرن لگا پہ طواف کعبہ وچ مشغول سن تے جڑا امیہ ابن خلف اے بلا کون ہے حضرت بلال حبشی نو تکلیف دین والا اور مارا مارن والا اے بندہ امیہ ابن خلف اے ہن آپ دی نگرانی اندر کھلو گیا ابو جال بھی آ گیا تو انہیں ویکھیا بھئی بندہ مدینے دے طواف مکے وچ پہ کر دے وجہ ابو جال بڑبڑایا اے فلاں بندہ کون ہے فلاں بندہ قطع بڑا کون ہے بندہ حضرت سعد بن معاذ سمجھ گیا کہ میرے نال مخاطب ہے وجہ قطع انہیں بیان کی تھی آپ نے مڑ کے ویکھیا آپ نے فرمایا میں مدینے دا سردار سعد بن معاذ اور سے کہا تو او میں مدینے والا ہاں مدینے والا ابو جہل آکھن لگا اچھا اساں جنوں کڈیا تسی اونوں محبت نال جگہ دیتی ہے او دی مدد کیتی ہے حتیٰ کہ او دے غلاماں نوں تساں اپنی جائیداداں بھی ادیاں ادیاں دے چھڑیاں اسی جنہاں نال مخالفت کریے جنہاں نال نفرت کریے دشمنی رکھیے تسی انہاں نوں سجن بنا دے ہو حضرت سعد بن معاذ نے طواف چھڑ دیتا طواف چھڑ کے آپ نے فرمایا تینوں کیڑی گل دتے مانے ہوئے اسا کہا سانو مانے اس گل دتے اسی متولی کعبہ آپ نے فرمایا تیرے کول صرف کعبہ ہے اسی محمد دے غلامہ ساڑھے کول کعبہ بھی ہے تے کعبہ دا کعبہ بھی ہے آکھ لگا تیرے واسطے طواف بند اگر تو ہن محمد دا نام لیا اسی تینوں طواف نہیں کرن دیواں گے حضرت سعد بن معاذ نے فرمایا جان جا سکتی ہے پر محمد دا نام نہیں چھوڑ سکتا حضرت سعد بن معاذ نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دیاں نعتاں پڑھن لگے پے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نعرے مارن لگے پے ابو جہل آکھن لگا ساڈے سامنے کھڑیاں ہو کے کم از کم انہاں دی گل نہ کر حضرت سعد بن معاذ نے فرمایا میں اللہ دی قسم اٹھا کے آنا وا اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدد کیتی ہے اساں انہاں دی اعانت کیتی ہے اساں انہاں نوں جانو ایمانو قرآنو منیا اگر میری جان جاتی ہے تے چلی جائے لیکن محمد دا دامن نہیں چھوڑ سکتا حضرات گرامی قدر حضرت سعد بن معاذ آنکھ دے ہونگے رسول اللہ تو صدقے جان میری رسول اللہ تو صدقے جان بڑی مہربانی اللہ راضی ہوئے گا رسول اللہ تو صدقے جان رسول اللہ تو صدقے جان میری اے فانی زندگی قربان میری اے فانی زندگی
باری پھر پڑھو اے فانی زندگی قربان میری. ابو جال چلا چلا کے گلاں پیا کر دے. حضرت سعد بن معاذ برابر دا جواب پہ دے دے لے. امیہ ابن خلیف آیا آکے آکھن لگا او سعد بن معاذ تینوں پتہ نہیں ہے مکے دا سردار ہے اے ساڈے سرداراں دے سردار ہے اے ساڈا چیئرمین ہے اے دے نال گفتگو ہولی زبان نال کر اے دے نال نرمی نال گفتگو کر. حضرت سعد بن معاذ نے فرمایا جڑے طریقے نال پیش آوے گا اسے طریقے نال جواب دیواں گا. اگر میرے نبی دا نام اچھے طریقے نال لوے گا اچھے طریقے نال جواب دیواں گا. اگر پورے طریقے نال نام لوے گا میں بھی یہ دا جواب پورے طریقے نال ہی دیواں گا. امیہ ابن خلف آکھن لگا سعد بن معاذ اگر تو میری پناہ وچ نہ ہوندا اے ہن تک تینوں قتل کر دیندا. ابو جال بھی آکھن لگا ہاں ہاں جے تو اے دی پناہ وچ نہ ہوندا تے میں تینوں قتل کر دیندا تیرے خون دا مل بھی نہ پیندا. حضرت سعد بن معاذ نے فرمایا اچھا مینوں دھمکیاں دیندے ہو جاؤ میں تانوں چیلنج کرنا تواڈی بوتھی دی اوتے جے ہن مدینے دے کولوں ایک واری لنگ کے مینویں وکھاوے آ جے جے تواڈے ٹوٹے ٹوٹے نہ کراں مینوں محمد دا غلام نہ کہنا. حضرت جناب سعد بن معاذ آپ نو پھر امیہ ابن خلف نے بازو تو پکڑیا آکھن لگا باز آ جا آہستہ کلام کر سارے سرداراں دا سردار ہے اس وادی دا چودھری ہے چیئرمین ہے تو کیڑی انداز دے نال گفتگو پیا کرنا ہے. حضرت سعد بن معاذ نے ان جڑا جملہ سنانا چاہنا آپ نے فرمایا امیہ ابن خلف میری گل سن لے چند دن پہلا میں نبی پاک سرکار دے کول بیٹھا سا آپ نے مینوں فرمایا سی اے سعد بن معاذ امیہ ابن خلف تیرا یار ہے لے سن میں تینوں ایک گل سنان لگا. نبی پاک نے فرمایا کہ سعد بن معاذ امیہ ابن خلف مرنا نہیں چاہتا ہوئے گا ابو جہل ہتھی پھڑ کے قتل کرواوے گا. جنہیں تو سیڈا پہ مارنا ہے نا جنہیں تو وکالتہ پہ کرنا ہے ایسے پھڑ کے تینوں قتل کروانے ہوتے ہوتے ٹھٹیمبر کے رہ گیا او دا رنگ یک دم بدل گیا. آپ نو باں تو پھڑیا تے چھیتی نال گھر لے کے آ گیا. اپنی بیوی دے کول جا کے آکھن لگا سندی پئی ہیں اے ساڈا یسربی بھائی کی آندا پیا. او ساڈا کی آندا پیا اکھے میرے وچ اتنی ہمت نہیں کہ میں تینوں دس سکاں میرے وچ اتنی ہمت نہیں کہ میں تینوں دس سکاں اے دے تو ہی سن. آپ نے فرمایا جڑی میں گل کرنی سی کر چھڈی ہن اپنی بیوی نال تو گل کر یا تو اپنے خاندان نال تو آپ گل کر میں نہیں کرنی. بیوی دی آکھن لگی آخر کی گل ہوئی ہے گل دس تے صحیح. حوصلہ دیتا پانی شانی پیا کے انہوں دلاسہ دے کے امیہ ابن خلف آکھن لگا گل کی ہونی ہے میں ابو جال دی وکالت پہ کردہ سا لیکن محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان انہاں نے مینوں پڑھ کے سنایا ہے محمد دی گل میرے تک پہنچی ہے. محمد نے فرمایا ہے میں مرنا نہیں چاہتا ہوں گا ابو جال مینوں ہتھی پھڑ کے قتل کرواوے گا میرے قتل دا موجب ابو جہل بنے گا. اے بیوی تو کی خیال کرنی ہے. امیہ ابن خلف دی بیوی بول کے آنکھن لگی جو تیرا دماغ سوچ دے پیا وہی میرا دماغ سوچ دے پیا کی تیرا دماغ سوچ دے. امیہ دی بیوی آنکھن لگی امیہ میرا دماغ دے میرا دل بھی آتا ہے میں زبان تے جملے لے آن لگیاں ہاں جلدی بول میرا دل دے دماغ گواہی دیتے سارا جہان چھوٹا ہو سکتا ہے. سورج مشرق دی طرف طلوع ہوندے مغرب دی طرف طلوع
غروب مشرق والے ہو سکدا ہے پر جیڑی گل محمد دی زبان وچوں نکل گئی ہے او گل کدی جھوٹی ہو ہی نہیں سکتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جیڑی گل محمد دی زبان وچوں نکل جائے او گل سچی ہو کے رہندی ہے تے پوری ہو کے رہندی ہے اس واسطے اسی وی آنے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ہوری کسی دا بیان چنگا لگدائی نہیں ہوری کسی دا کلام چنگا لگدائی نہیں او میں آکھن لگا ہاں جو تو آنی ہے پئی یہ میرا دل تے دماغ بھی آندا ہے جہان جھوٹا ہو سکتا ہے محمد دی گل جھوٹی نہیں ہو سکتی بیوی آکھن لگی اج تو بعد ابو جہل دے نال ملاقات بند تیری ملاقات ابو جہل دے نال نہیں ہونی چاہیے مذہب آپو اپنا دھرم آپو اپنا دین اپنا اپنا رستے آپو اپنے میرے نبی دے نال دشمنی دی انتہا ہے خون دا بھی پیاس ہے نبی پاک دے لہو دا بھی پیاس ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے بکواسات بھی بول دے لیکن نبی پاک دی زبان دی اتے کنا اعتماد کر دینے محمد نے فرما چھڑے ہے کہ ابو جال مروائے گا تے ایو ہی مرواوے گا